لاسٹ ٹائم اتے جی ایہہ لوکاٹاں دا باغ اے، ایہہ آکھی دا لوکاٹ۔ ٹاہنیاں شاہنیاں بچا کے باقی کھائی پی اے۔ مالکاں دا حکم آیا بئی ٹاہنیاں بچا کے جے دل کھاؤ جتنے دل اے۔ گھر وی لے جا سکدے۔ لے جا۔ اک اک بوٹا پٹ لیو اپنے حصے دا۔ لوکاٹ تاں بڑے ودھیا نیں، پر ایہہ اے ٹائم ساڈے کول بڑا تھوڑا تے اس توں کر کے نا۔ ایہہ وی جناب اس حصے دے اک اک دو دو ہی ہونے آن۔ اصل طرح باغ ہے تھوڑا کچیرڑا۔ ہاں، بندہ۔ ایہہ سر کھائی دے نا۔ مٹھا بنیا رل کے کھائی۔ ٹائم ختم ہو گیا۔ ڈیتھ ہو۔ ایہہ جیہڑے ساحلی علاقے ہوندے نیں، انہاں وچ ہور زرعی زمین رقبے وچ کوئی چیز نہیں ہوندی زیادہ تر۔ لوکاٹ دی فصل اور انار وغیرہ جیہڑے ہوندے نیں، زیادہ ہوندیاں نیں۔ اور اس طرح کوئی زرعی زمین رقبے وچ کوئی اس طرح دی نہیں ہوندی سبزی وغیرہ۔ چلو۔ کیپٹن صاحب ہوری بائیکاٹ کیتی اے، جلدی جلدی کھاؤ، میچ وی کھیڈنا۔ تاں آپ ساڈے نال کھاندا پیا جی۔ باغ وچ انٹر ہو گئے جی، اجازت آئی مالکاں دی تے تاں ہی آئے آں۔ اوہ گل بات آ گئی بئی جیہڑی ساڈی اکھیں بھکھ ہوندی اے نا، اوہ نہیں کدی وی ختم ہو سکدی۔ مالکاں تاں آکھے جتنے دل اے کھا لیو، سوائے نقصان توں، نقصان نہیں سانوں کھوانا۔